السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما اللهم أيدني بقدرتك العظيم اللهم أيدني بروح القدس فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا۔ حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم الشان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت اس احباب دے سامنے پڑھے ہے، قرآن دا یہ مقام پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 125۔ اس آیہ کریمہ دے اندر اللہ ذوالجلال نے بیت اللہ دی حرمت اس بات دا تذکرہ بیان فرمایا اور ان دے متعلق ہی کہ ایک باتاں قابل احترام و جگہ، حرمت والی جگہ اور ایسی حرمت والی جگہ ہے جن دے بارے اندر آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی ہے
کہ ان ھذا البلد حرمہ اللہ، بے شک شاعر کہ اللہ ذوالجلال نے انہوں حرم قرار دیتا یوم خلق السماوات والارض، ادوں دا جدوں دا زمین و آسمان نو بنایا۔ فہو حرام بحرمت اللہ، پس قابل احترام اللہ دے اس حکم حرمت دی وجہ تو کدوں تک؟ الی یوم القیامہ، قیامت دے دن تک، یعنی قیامت تک ان دی حرمت ہے۔ اور سال دے 12 مہینے، انہاں چوں 4 مہینے بھی حرمت والے، اور وہ بھی اج تو نہیں، یہ بھی ادوں تو نہیں جدوں دا اللہ نے زمین و آسمان بنایا۔ یہ بھی قابل احترام، اور انہاں مہینیاں چوں ایک مہینہ رجب ہی ہے جو کہ رواں دواں ہے، جن دا آغاز ہو چکے ہے۔ رجب دا مہینہ بھی قابل احترام ہے، اور قابل احترام مہینے دے اندر یا جگہ تے اگر کوئی بندہ ان دا احترام نہیں کردا، احترام دا پاس نہیں کردا، وہ کوئی بھی ہوئے، ایسا انسان انتہائی بدقسمت ہے، بدبخت ہے۔ اور ایسی جگہ جو قابل احترام ہے، اگر ایسی جگہ تے بھی کوئی بندہ نافرمانی تو باز نہیں آندا، تو ظاہر ہے بہت بڑے جرم دا ارتکاب کردا ہے۔ ویسے تو گناہ ہر جگہ گناہ ہی ہے، نافرمانی نافرمانی ہی ہے، لیکن کسی ایسے خاص مقام تے نافرمانی، خاص جگہ تے نافرمانی، وہ انسان کہے نا کہ میں ایسی نافرمانی کر کے چھپ جاواں، ایسا نہیں ہوئے گا۔ اللہ پاک انہوں ضرور ظاہر کر دیں۔ وہ جگہ ہی ایسی ہے عظمت والی کہ قاتل بندہ، مجرم بندہ، نافرمان بندہ کہے کہ میں ایسا کر کے اس جگہ تے چھپ جاؤں گا، لک جاؤں گا، میرا پتہ نہیں چلے گا، اللہ پاک انہوں ضرور ظاہر کر دیں۔ اور ویسے تے پورے سال اندر ہی، لیکن بالخصوص حرمت دے مہینے جڑے نے قابل احترام مہینے، اُن انسان نوں ہور زیادہ چکنا ہو جانا چاہیے، آگاہ ہو جانا چاہیے کہ کتے انہاں مہینے اندر میرے کولوں نافرمانی دا کم نہ ہوئے، اللہ اور ان دے رسول دی نافرمانی نہ میں کر بواں، ہر گناہ تو بچن دی کوشش کرے، ہر نیکی دی اندر اگے بڑھن دی کوشش کرے۔ اور قابل احترام جگہ جن دا تذکرہ اللہ قرآن دی اس آیت اندر یا قرآن دیاں دیگر آیتاں دی اندر اللہ کر رہے نے کہ کیسی حرمت والی یہ جگہ ہے، اس جگہ دی برکت دے نال اللہ تعالیٰ نے مکے والیاں نو کس طرح نوازیا، اور چاہیے تو یہ سی کہ جس طرح اللہ نے نوازیا اس طرح قدر زیادہ ہوندی، اور اللہ دی اس نعمت دے بدلے اندر شکر دے اندر اگے بڑھ دے، مگر ان لوکاں نے ان دی بجائے نہ قدری کیتی نہ شکری کیتی۔ اور اللہ ذوالجلال نے تذکرہ کردے ہویاں کئی ایک مقامات تے اس بات دی وضاحت فرمائی کہ ایسا حرمت والا، ایسا امن والا کہ مکے والے ہو
کہ جتھے باقی لوگ جڑے نے باقی لوگ وہ غیر محفوظ نے، انہاں واسطے خطرہ ہی خطرہ، لیکن اس شہر دی وجہ تو، اس حرم دی وجہ تو اللہ نے تانوں کنا امن عطا کر دیتا اور کنیاں نعمتاں دے نال مالا مال کر دیتا۔ اور یاد رکھو کہ امن ہوئے نا امن، تے پھر ہی سمجھو بندہ باقی نعمتاں تو صحیح فائدہ اٹھا سکتا ہے۔ اگر امن نہ ہوئے امن، تے پھر جنیاں مرضی سہولتاں ہون، جنیاں مرضی نعمتاں ہون، آسائشاں ہون، جدو بندہ ہر ٹائم ہے ہی خطرے چ، بندے نو ہر وقت خوف ہی خوف ہے، ڈر ہی ڈر ہے، پتہ نہیں میرا کی بن جائے گا، کہ اوتھے بندے نے نعمتاں نو کی کرنا ہے، نعمت وال دھیان کی ہونا ہے، بندہ ہر وقت خوف اندر ہی، جس طرح کہ عام دنیا تے دیکھ لو بدامنی ہے، معاشرے اندر بدامنی ہے، پیسہ نہ ہوئے تے تد بھی پریشانی، جے پیسہ ہوئے تے پھر بھی پریشانی، نہ ہوئے تے وہ بھی پریشانی کہ ہے نہیں، جے ہے تے پھر بھی پریشانی، پھر خطرہ ہی خطرہ ہر ٹائم، پتہ نہیں کس ٹائم کدوں کنے کس طرح حملہ کر دینا ہے اور کی بن جائے گا۔ امن بہت بڑی چیز ہے، اور اللہ تعالیٰ نے اس امن دا تذکرہ بیان فرمایا، اور ان دے اندر بھی اللہ دے نبی ابراہیم علیہ السلام دیاں دعاواں دے وچوں دعا ہے، امن دی دعا کیتی اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے، اور اس پیغام نو لوگوں تک پہنچایا کہ یہ جگہ اللہ نے امن والی جگہ بنائی ہے، امن والی۔ اور اگلی آیت اندر اس بات دا تذکرہ آ رہا ہے، اور اللہ پاک نے قرآن دے کچھ مقامات تے اس امن دا تذکرہ اس انداز نال بیان فرمایا۔ بڑی توجہ دے نال اللہ دے قرآن دی آیات دے غور کرے اجے کہ اللہ دا قرآن کی اعلان کر رہے ہے۔ قرآن دی اس آیت اندر یا دیگر آیتاں دے اندر اللہ کی اعلان فرما رہے نے، فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا، بار بار لوٹن دی جگہ، ثواب دی جگہ تے امن دی جگہ بنایا اس گھر نو، بیت اللہ نو۔ اور اللہ پاک دا قرآن اعلان کر کے اس بات نو سمجھا رہے ایک مقام تے، اس سورہ قصص سے قرآن اللہ دا ہے، اور اللہ دے قرآن دی سورہ قصص اندر اللہ پاک نے اعلان کر کے بات نو سمجھایا، مکے والے ہو انج کرو تسی ہدایت نو تسلیم کر لو، ہدایت نو من لو، مگر منن دی بجائے انہاں لوکاں نے کس بات دے خطرات دا اظہار کر دیتا، اللہ پاک دی دعوت نو منن دی بجائے وہ لوگ کی آندے نے، وقالوا ان نتبع الہدی معک نتخطف من ارضنا، مکے والے کہنے لگے کہ اگر ان نتبع الہدی معک، سونے محبوب جی اگر اسی پیروی کر لیے اس ہدایت دی تیرے نال، نتخطف من ارضنا، تے اسی اس زمین تو ہی اچک لے جاواں گے، اسی محفوظ نہیں رواں گے، ساڈے واسطے خطرہ ہی خطرہ ہوئے گا، اسی محفوظ نہیں رواں گے اگر تہاڈی پیروی کر لیے، اتباع کر لیے، آنکھیں لگ جائیے، ہدایت تے آ جائیے، تے سونے محبوب جی پھر اسی اچک لے جاواں گے اس سرزمین تو۔ اللہ فرماندے نے اولم نمکن لہم حرما،
فرمایا کہ خطرے دا اظہار کر رہے نے اولم نمکن لہم حرمن آمن یجبا الیہ، کیا میں رب نے انہاں نوں جگہ نہیں دتی حرم دے اندر جتھے امن ہی امن ہے، امن والی جگہ، کیا امن والی جگہ تین لوکاں نوں ٹھہرایا نہیں دا؟ یجبا الیہ ثمرات کل شیء، ہر طرفوں ہر چیز دے پھل جیڑے نے وہ ادھر کھینچے چلے آ رہے نے۔ یجبا الیہ ثمرات کل شیء، ہر طرح دے پھل جیڑے نے انہاں نے رخ ادھر دا کیتا ہے اور ہر طرفوں پھل آ رہے نے۔ رزق من لدنا، اللہ فرماندے نے میری طرف انہاں دے رزق دا انتظام ہے، ولیکن اکثرہم لا یعلمون، لیکن اکثر انہاں چو جان دے نہیں دے کہ اے جگہ ہی امن والی ہے۔ اللہ نے انہوں حرم بھی بنایا حرمت والا اور امن والا بھی اللہ نے بنایا ہے۔ اگر اسی ہدایت تے آ جاواں گے تے دوسرے مسلماناں دی طرح ساڈیاں بھی حفاظتاں ہون گیاں، حالانکہ کفر شرک تے ہون دے باوجود ہون دے باوجود لوگ دوسرے حیا کر دے سن کہ اے مکے دے رہن والے نے، اے مکے دے رہن والے نے، اے کعبۃ اللہ دے کول رہن والے نے، اے ان دے پاسبان نے، لہذا انہاں نوں کچھ نہ آکھو، اجے ایمان بھی نہیں تے ایمان دی دولت لے آؤ گے تے پھر تسی غیر محفوظ ہو جاؤ گے، ایمان دی دولت لے آؤ گے تے اور زیادہ محفوظ ہو جاؤ گے، اجے ایمان بھی نہیں تے پھر اللہ فرماندے نے تہاڈیاں حفاظتاں لوگ حیا کردے نے، لوگ احترام کردے نے، تے جے ایمان لے آؤ گے تے اور زیادہ عزتاں اور زیادہ شاناں مل جان گیاں، اس دنیا تے بھی کل قیامت نو بھی اللہ شاناں نال ہمکنار کر دے گا۔ اور سورہ عنکبوت قرآن اللہ دائے اور اللہ دا قرآن اعلان کر کے اسے حرم دی حرمت دا اعلان کر رہے نے۔ اللہ فرماندے نے اولم یرو انا جعلنا حرما، کیا انہاں لوگاں نے دیکھیا نہیں جانیا نہیں، انا جعلنا حرما کہ اسی انہوں بنایا حرمت والا، آمنا ویتخطف الناس من حولہم، فرمایا کہ انہوں حرمت والا بھی بنایا تے انہوں امن والا بھی بنایا ہے، اور حالت کی ہے ویتخطف الناس من حولہم، ارد گرد جڑیاں وارداتاں قافلے لٹے جا رہے نے اور جناب قافلیاں نو نقصان پہنچایا جا رہا ہے، قتل و غارت ہو رہی ہے، مگر اللہ فرماندے نے حالت تے غور تے کرو نا، اینو میں حرمت والا بھی بنایا ہے تے امن والا بھی بنایا ہے۔ آفا بالباطل یؤمنون وبنعمت اللہ یکفرون، کیا باطل جڑا ہے باطل اللہ دے سامنے حق چھڑ کے باطل تے تسی ایمان لے آندے ہو، وبنعمت اللہ یکفرون، تے جو اللہ نے احسان کیتا، احسان کیے اللہ نے نو حرمت والا بنایا، احسان کیے اللہ نے نو نعمت والا بنایا، اللہ نے امن والا بنایا، امن والا بھی حرمت والا بھی، ان دی بارے اندر تسی نشکری کر دے ہو اور اللہ دے نال شریک ٹھہران دے ہو، اللہ دے نال کفر دا ارتکاب کر دے ہو۔ آفا بالباطل یؤمنون وبنعمت اللہ یکفرون،
اور اے مکے والے انہاں دا سارا گزارا دارو مدار تجارت ہویا کردا سی، اور تجارت واسطے نا یہ دو سفر کرتے سن، دو سفر، ایک یمن دے اندر یمن دی طرف، ایک ملک شام دی طرف، اور انہاں دو سفران دے حوالے نال ظاہر بات ہے باقی قافلے لٹے جاندے سن، باقی قافلے خیر و عافیت نال نہ جاندے سن نہ واپس آندے سن، مگر اس گھر دا اینا احترام، اس شہر دا اینا احترام، اللہ نے کیسی انہاں نو عزت عطا کیتی، فرمایا تہاڈی روزی دا سارا دار و مدار اس تجارت تے، اور تجارت دے دوویں سفر جڑے تسی کردے ہو، ایک ملک یمن دی طرف ایک شام دی طرف، اور تہاڈا قافلہ جا رہا ہوئے تے جاندیاں قافلے نو کچھ نہیں کہندے لوگ، اس واسطے کہ اے مکے دے پاسبان نے، کعبۃ اللہ دے پاسبان نے، کعبۃ اللہ دے رکھوالے نے، لہذا اس قافلے نو کچھ نہیں کہنا، نہ جاندیاں نقصان ہے نہ آندیاں نقصان ہے، اور کس کس نعمت نو اللہ یاد دلا رہے نے اور انہاں نو احساس دلا رہے نے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم لإیلاف قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف، الفت واسطے قریش دے منو سونا، الفت واسطے قریش دے، ایلافہم انہاں دی الفت دا معاملہ کیے، ایلافہم رحلۃ الشتاء والصیف، انہاں دا سفر کرنا سردی اندر اور گرمی اندر، اس سردی اندر سفر کر دے گرم علاقے دی طرف، اور گرمی اندر سفر کر دے سرد علاقے دی طرف، اور سال جو دو ہی سفر کر دے سن تجارت واسطے، دو ہی سفر، اور دونوں سفر اندر ہی قافلے محفوظ نے، سلامتی نال مال جا رہے ہیں، مال واپس آ رہے ہیں، کوئی نقصان نہیں، کوئی ڈاکہ نہیں، کوئی لوٹ نہیں رہا، کوئی نقصان نہیں پہنچا رہا۔ اللہ فرماندے نے کیا اجے بھی تسی احساس نہیں کر رہے کہ کم از کم اس گھر حرمت والے گھر دی وجہ تو اینا احترام تو انہوں ملیا، اینیاں عزتہ ملیاں، تے اجے بھی اس رب دے سامنے جھکن نو تیار نہیں جے، اس مالک دی منن نو تیار نہیں جے۔ اللہ فرما دے نے تو انہوں چاہیے دے فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ، کہ تو انہوں چاہیے کہ اس گھر دے رب دی عبادت کرو، بتاں دی نہیں، اللہ نو چھڑ کے غیران دی نہیں، بلکہ تو انہوں چاہیے کہ اللہ دی عبادت کرو۔ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ، اس گھر دے رب دی عبادت کرو، باقی کسے دی عبادت نہ کرو، غیر اللہ دیاں عبادت چھڑ دیو، غیر اللہ والا اپنے رجحان چھڑ دیو، ادھروں تعلق چھڑ کے اس گھر دے رب نال تعلق جوڑو، جن دی وجہ تو، جس گھر دی وجہ تو اللہ نے تواڈے قافلیاں دیاں بھی حفاظتاں کیتیاں نے، اللہ نے انہاں نو بھی امن تے سکون عطا کر چھڑے آئے۔ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ وَآمَنَهُم مِّن خوف۔ اللہ فرماندے نے او رب، اس رب دی عبادت کرنی ہے، الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ، جن نے تانوں بھکھیاں نو کھلایا ہے، بھوک تو کھان نو دیتا ہے، وَآمَنَهُم مِّن خوف، اللہ نے خوف دے حالات ختم کر کے تانوں اللہ نے امن عطا کیتا ہے۔ امن دین والا جڑا رب ہے نا، تانوں کھلان والا جڑا رب ہے، تواڈے رزق دا انتظام کرن والا جڑا رب ہے، اون دی عبادت کرو، اون دے سامنے چکو، مگر کیسی نہ شکریے دین والا او ہے
نعمتاں دین والا اوے، رزق دین والا اوے، اور نعمتاں نال مالا مال کرن والا اوے، امن دین والا اوے، اور اس مقام تے ٹھہران والا او مالک ہے، مگر پھر بھی اون دی بجائے عبادت غیران دی کر دینے، اون دی بجائے اللہ دی عبادت دی بجائے اللہ نال شرک دا ارتکاب کر دینے، اللہ دے نال کفر دا ارتکاب کر دینے، اور اللہ احساس دلا رہے نے اس مقام تے الذی اطعمہم من جوع وآمنہم من خوف۔ اور اس سے بعد دا تذکرہ اللہ قرآن دی اس آیت دے اندر کر رہے نے کہ او مکے والے او کر حرمت والا جنہوں اللہ نے حرمت والا بھی بنایا ہے تے جنہوں اللہ نے امن والا بھی بنایا ہے، اور ان دے نال ہی اللہ دے قرآن نے اعلان کرتے ہیں بات نو اگے بڑھایا۔ اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَأَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ۔ اللہ فرماندے نے میں رب نے وحی بھیجی، میں رب نے پیغام دیتا، میں رب نے حکم دیتا۔ کی حکم دیتا؟ کنوں دیتا ہے تے کی دیتا ہے؟ وَأَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ۔ اپنے دوویں نبی پیارے نبی بڑے ہی گویا کہ برگزیدہ نبیانو اللہ حکم دے رہنے، اے میرے نبیو ابراہیم اسماعیل علیہ السلام، فرمایا تسی دو نے کی کرنا ہے؟ ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اللہ فرماندے نے اے میرے نبیو، اے میرے نبیو، میرے گھر نو تسی پاک رکھنا ہے، میرے گھر نو تسی صاف رکھنا ہے۔ اللہ دا گھر پاک تے صاف رکھنا، اللہ دے گھر دی صفائی دا خیال رکھنا، اللہ دے گھر دی صفائی ستھرائی، ان دی پاکیزگی، ان دی طہارت، اور ان دے تو مراد ظاہری صفائی بھی ہے اور باطنی صفائی بھی ہے، ظاہری غلاظتاں بھی نے اور اندرونی طور تے باطنی غلاظتاں بھی نے، یعنی ظاہری طور تے بھی پاک تے صاف رکھنا ہے، باطنی طور تے بھی پاک تے صاف رکھنا ہے۔ کس کس باتوں؟ کفر تو بھی اینو پاک رکھنا ہے، شرک تو بھی اینو پاک رکھنا ہے، نجاستاں تو بھی اینو پاک رکھنا ہے، اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے بارے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ آقا امر رسول اللہ ببناء المساجد، میرے آقا علیہ السلام نے حکم دیتا کہ محلیاں دے اندر مسجداں بناؤ، محلیاں دے اندر مسجداں بناؤ، محلیاں دے اندر اے مسجداں بناؤں دا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حکم فرمایا، تے مسجداں بنا کے کرنا کیے؟ میرے آقا فرماندے نے نال فرمایا وَأَن تُنَظَّفَ وَتُطَيَّبَ، میرے آقا فرماندے نے مسجداں نو پاک تے صاف بھی رکھنا ہے، انہاں نو خوشبو نال معطر بھی رکھنا ہے، یعنی اللہ دا گھر بنانا ہی صرف کم نہیں دا، ان دی صفائی دا خیال رکھنا، ان دی ستھرائی دا خیال رکھنا، ان دی پاکیزگی دا خیال رکھنا۔ اے اللہ ذوالجلال اپنے دو نبیوں نو کہہ رہے نے، جناب ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام نو بھی، اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بھی اپنے فرمان اندر بات نو فرما دیتا، محلیاں چ مسجداں بناؤ، پاک رکھو، صاف رکھو۔ اور ایک حدیث اندر آقا فرماندے نے کہ مسجد دے اندر تھکنا گناہ ہے،
थुकना गुनाह है और इनका कफारा की है, उन्होंने साफ करना या उन्होंने दफन करना। उस वक्त बात है कच्चा सेहन सी जहर बात है। फरमाया पहली बात है गुनाह अगर ऐसा हो जाए तो उनका कफारा की है, उन्होंने साफ करना, उन्होंने दफन करना, ये हल इस चीज का। और मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी इन्नी इज्जत इन्ना एहतराम मेरे पैगंबर ने भी दिता। किस चीज़ नो? वो बंदा जड़ा अल्लाह दे घर दी सफाई दा ख्याल रखदा है और जड़ा बंदा अल्लाह दे घर नू साफ रखदा है, ये कोई तौहीन वाली बात नहीं, ये बहुत बड़े शरफ वाली बात है, बड़ी इज्जत वाली बात है, बड़े एहतराम वाली बात है। अल्लाह दे घर दी सफाई, अल्लाह दे घर नू साफ रखना, इनकी सफाई करनी कितना बड़ा एजाज है। हदीस अंदर आंदा है कि मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी दे बारे अंदर हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने अन्ना रजुलन अस्वदा अव इम्राअतन सौदा, बेशक एक बंदा सियाह फाम काले रंग दा या औरत पक्के रंग दी काले रंग दी एक औरत ये करदे की सन काना युकय्यम अल मस्जिद, फरमाया कि मस्जिद दी सफाई करदे सन, मस्जिद दी मरसी या औरसी। औरत भी अगर लगाइए जो अल्फाज अगे तकाजा कर रहे ने, औरते गोया के काले रंग दी औरते ये अल्लाह दे घर मस्जिद दी सफाई करदे सन। मस्जिद दी जदों मस्जिद की सफाई कर दे अल्लाह दा करना ऐसा होया, फरमाया हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला ने फमातत, ओ मस्जिद की सफाई करने वाली औरत फौत होगी। ते सहाबाए किराम ने कीता कि सहाबाए किराम ने आप सल्लम नू ज़हमत तकलीफ न दिती, उनके सारे मामलात उनके गुसल दा, कफन दा, कबर दा, जनाजे दा, दफनान दा, वो सारा ही मामला कर लिया, मगर आप सल्लल्लाहु अलैहि वसल्लम नू दसिया नहीं, आपनू आगाह नहीं किया। ते जिस वक्त फ़कालन फ़साअलन नबीयो, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने देखे अनहा उनके बारे अंदर इस मस्जिद जड़ा सफाई कर दी सी वो नज़र नहीं आ रही। ते मेरे आका अलैहिस्सलाम ने ना जाने किन्ने दिनों बाद पूछया, मेरे आका अलैहिस्सलाम ने पूछया जिहड़ी मस्जिद की सफाई कर दी सी, और मस्जिद की सफाई बहुत बड़ा एजाज है, मस्जिद की सफाई बहुत बड़ा नेकी दा कम है। फरमाया वो मस्जिद की सफाई करने वाली नजर नहीं आ रही। ते सहाबा ने अगों की जवाब दिता, आंदे ने फ़कालू मातत, सोने ते फौत हो गई सी। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया अफला कुंतुम आज़नतुमूनी भी, आका फरमांदे ने फिर तुसी मैनू उनदे बारे अंदर दसिया क्यों नहीं? सहाबा नू आगाह कर रहे हैं, सहाबा नू पूछ रहे हैं आका। फरमाया कि उनदे बारे अंदर मैनू तुसी दसिया क्यों नहीं? ते मेरे आका अलैहिस्सलाम ने ये नहीं फरमाया फिर चलो ठीक है जो हो गया सो ठीक हो गया। एहसास किन्ना इस नेकी दी वजह तो मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने की फरमाया, आका फरमांदे ने दुल्लूनी अला कब्रिहा, फरमाया चलो मैनू उनदी कबर दसो, मेरी रहनुमाई उनदी कबर ते करो। सहाबाए किराम नू आका फरमा रहे ने उनदी कबर मैनू दसो, उनदी कबर किथे? पाक पैगंबर अलैहिस्सलाम नू सहाबा लै गए, आका अलैहिस्सलाम चले गए, फसल्ला अलैहा, मेरे आका